تہاڈے ماپیاں دا پنڈ کیہڑا پچھلا؟ پچھلا پنڈ سیگا دلہڑ۔ جلہڑ؟ دلہڑ، دلہڑ۔ دلہڑ۔ جیجو دے کول سی؟ ہاں جی۔ جیجو دا شہر سیگا؟ جیجو شہر سیگا، اوتھے رہندے سی میرے نانکے۔ اچھا۔ اوتھے رہندے۔ ایہہ کوئی دلہڑ، کوئی سانکل، کوئی کوئی پنڈ، کوئی کوئی پنڈ۔ میں تاں کوئی 4-5 سالاں دی جدوں آئے آں۔ تہاڈی عمر زیادہ ہونی اے، 4-5 نہیں ہونی؟ نہیں، میں 4-5 سال، 5 سال دی جدوں آئے آں۔ اچھا۔ ہاں جی۔ تے تہاڈے ماپیاں دا پنڈ کیہڑا سی؟ ماپیاں دا پنڈ سی دلہڑ۔ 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 ایہہ گجر سی سارے ہی ایتھے؟ نہیں جی، ہندو ہندو سیگے ساڈے گجراں دے گھر وی سیگے۔ اچھا، 10-20 سیگے۔ ہندو وی سیگے؟ ہندو وی سیگے، کہندے۔ سانوں کی پتہ۔ تہانوں یاد کچھ نہیں؟ ہاں، میں 5 سالاں دی سی۔ بھرا میرا جیہڑا مر گیا شیرا، ہاں۔ اوہ 2.5 سالاں دا سی۔ اچھا، اچھا۔ تے تہاڈے پنڈ چ فیر وڈھ ٹک تاں نہیں ہوئی؟ نہیں، وڈھ ٹک نہیں ہوئی۔ بچ گئے؟ ہاں، بچ گئے۔ تے جتھے تو کیمپ چ رلے سی، جیہڑے گھر رہ گئے، اوہ رہ گئے وسدے اوتھے ہی۔ کچھ رہ گئے سی؟ رہ گئے گھر۔ دلہڑ چ؟ دلہڑ چ۔ میرا چاچا رہ گیا سی، اوہ۔ سکا چاچا؟ سکا چاچا۔ اوہدا کی ناں؟ اوہدا ناں کی سی اوہدا؟ مولا سی۔ کی ناں؟ مولا۔ مولا۔ اوہدے بچے ہونے خالہ جی؟ اوہدی اک دھی سی ساری۔ اچھا۔ دوئے چاچا چاچی فوت ہو گئے، دھی ویاہی وی جوائی، تے گھر جوائی ہو گیا۔ ہاں، ہاں۔ اوہ رہندے ساڈے کئی بہت گھر رہندے آ، کے مل کے جاندے ایتھے آ کے۔ اچھا، آندے جاندے آ؟ آندے جاندے آ، پاس کٹا کے آ کے جاندے، مل جاندے آ۔ اوہ ساڈے تے۔ تہاڈے چوں نہیں گیا کدی کوئی؟ نہیں، اصل میرا بھرا گیا، میرا پیو گیا، اوہ فوت ہو گئے۔ تہاڈے ابے دا کی ناں سی؟ مام دین۔ مام دین سی۔ تے بھرا دا؟ شیرا۔ شیرا، اوہ چھوٹا جیہڑا سی؟ 262 چ رہندے سی۔ اوہ وی جا کے آیا سی چھوٹا؟ ہاں، اوہ وی وڈا ہو گیا سی تے واہوا ہو گئے نیں، فیر پاس کرا کے میری ماں، میرا بھرا، میرا پیو، فیر تنے جا کے دو دو وار۔ دو دو واری۔ تہانوں نہیں کہیا وی جا، تسی نہیں گئے؟ اسی ویاہ والے اپنے نکے نکے بچیاں والے، فیر کتھے جاواں گا؟ ہاں، ہاں۔ تے اوداں اوہناں دے کوئی ٹھیک رہندے اوتھے؟ ہاں، دلہڑ دے وچ؟ زمیناں اوہناں جیہڑیاں ہیگیاں، اوہ اوہناں نے کسے نے نہیں کھوہیاں۔ اچھا۔ اپنا کاروبار جیہڑا مرضی کرن، وپار کرن، پڑھے لکھے منڈے آ ساڈے کول، ساڈے کئیاں گھراں دے چاء دے آ۔ تے ہندو تاں کہندے بڑے مسلماناں نال وعدے کردے سیگے تے اوہ ہندو نہیں سی کردے، جیہڑے سکھ سیگے، باہروں آندے سی جتھے، اوہ کردے سی، وڈھدے ٹکدے سی۔ جیہڑے پنڈ والے ہندو سی، اوہ چنگے سی؟ اوہ نہیں سی چنگے، اوہ تاں کوئی کہندے سی، لکو لیندے سی۔ اچھا۔ جتھے آندے سی نا وڈھ کے مار کے، ہاں، ہاں۔ اوہ لکو لیندے سی اپنے اپنے سجناں متراں نوں، بچیاں نوں اندر دے دینے، ایتھے لکو دینے۔ وی ایہہ ایتھے ہی رہ جان، نہ جان۔ نہیں، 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 نہیں۔ وڈھ ٹک نہ ہون۔ اچھے بندے سی۔ ہاں جی۔ تے جیجو شہر چ، تہاڈے نانکے شہر چ رہندے سی؟ ہاں، شہر چ رہندے سی۔ اوہ آ گئے کہ نہیں؟ اوہ کچھ گھر آ گئے تے کوئی رہندے ہو گئے، مینوں بڑا نہیں پتا، جیہڑا گھر آئے وے اوہ حافظ آباد ہے۔ حافظ آباد۔ حافظ آباد۔ چار کول اوتھے رہندے۔ تے حافظ آباد اک تاں ہے ادھووال، پتہ نہیں کیہڑا پاسا ہے، کی اوہنوں کہندے آ، قلعہ دیدار سنگھ والا؟ نہیں، نہیں، ایہہ حافظ آباد ہے، فیصل آباد جے جاندے، جلوٹ جے جاندے۔ ٹھیک، ٹھیک۔ حافظ آباد وچ تاروالی کول۔ کوئی کڑیاں چوں جداں اودوں آندیاں سیگیاں تے اوہ سکھ لے جاندے سیگے، کوئی کڑیاں ایداں لے تاں نہیں سی گئے تہاڈے؟ نہیں، ساڈے۔ بچ گئے سارے، ہیں؟ سب ٹھیک ٹھاک، کیمپ چ آ گئے۔ بڑا ظلم ہویا سی۔ بہت ظلم ہویا سی، اسی کیمپ چ آ گئے سی، ٹھیک ٹھاک۔ جیجو دے وچ سی کیمپ لگا؟ نہیں، ہشیارپور، جلندھر، ہشیارپور کیمپ لگدے آئے نا۔ مختلف جگہ تے لگدے سی۔ ملٹری ملدی سی، لے کے اپنا رفلاں، ہاں۔ کوئی آنا نہ، جتھا نہ کوئی آ کے کیمپ دے نقصان کرے۔ ہاں، ہاں، ہاں۔ لنگر دیندے سی کیمپ نوں، پھر اتھوں اٹھنا۔ شیرپور، ہشیارپور توں اٹھے جلندھر آ گئے، جلندھر دے بارڈر ٹپائے نہیں سارے اپنا۔ ادھر دے جیہڑے ہندو تے اوہناں نوں، ایہناں نوں پھر رابطہ ہو گیا نا اپنا۔ رابطہ ہو گیا وی جیہڑے ادھر دے تسی ٹپانے، ایہناں نوں مارے، جیہڑے ادھر والے مسلمان اوہناں اسی ٹپانے۔ ٹپانے۔ ٹپانے، بارڈر ٹپا کے بارڈر کوئی جی اپنے نال لگدا سی، کوئی کسے تہہ چلے گیا، کوئی کسے تہہ چلے گیا۔ ہاں، ہاں۔ کوئی اپنے جنہاں دی اگے آ بیٹھ سی یا کوئی واقفی سی، اوتھے چلے گئے۔ ہاں۔ نہیں، جتھے جتھے کسے ٹکانا ملے، اوتھے اوتھے ملدے نیں، کسے نوں زمیناں ملدیاں، پھر تھوڑے ٹک ٹکا ہو گئے۔ تے کوئی فیصل آباد، چنوں، سارے میاں چنوں ساڈی برادری دے بہت۔ میاں چنوں بہت بیٹھے سی آ۔ میاں چنوں ساڈے پنڈ ہے، ساڈا اپنے پنڈ دا چاکا بڑا۔ تن چک ساڈے اپنے ہی ہے، 390، 61، 52 رائے ساڈے اپنے۔ تے ساڈے باپ نے گھر۔ 95؟ فتح پور کیہدے گھر آ ساڈے؟ فتح پور تہاڈے انگلینڈ دے گھر وی بیٹھے آ ایتھے؟ ہاں۔ کتھے کتھے بیٹھے آ؟ جینا فوت ہو گیا۔ ہاں۔ اوہدا منڈا ہیگا مہدی۔ اچھا۔ تے دوآ نوردین دا۔ ہاں۔ ہور وی کئی گھر، میں نہیں جاندی، جیہڑے نہیں واقف۔ اچھا، انگلینڈ والے آ مہدی ہوری؟ ہاں۔ ہور کیہڑے پنڈاں چ ایتھے نیڑے نیڑے ہیگے؟ بس پتہ نہیں، کوئی کرسان ہے، کوئی سود، کوئی کوئی، کوئی کوئی۔ تسیں سوداں دی دھی ہے تسیں؟ ہاں، میں سوداں دی دھی۔ تے گورسیاں چ ویاہے آ۔ گورسیاں۔ چلو، بہت چنگا لگا جی تہانوں۔ ہن تہانوں چھڈیا ای اوتھے گیٹ تے جانا یا جتھے پیسے ملدے اوتھے جانا؟